سنو تو سنن دے دوران دل چ نیت یہ رکھنی ہے کہ اللہ سارے سنن دا مقصد ہے تو سارے تے راضی تھی مان۔ دنیا دے اندر انسان دے دشمن دو ہیں، کچھ تو ہیں انسان دے زہری دشمن جڑے انسان کو نظر آنے ہیں۔ جڑا دشمن انسان دا زہری ہوئے نظر آمن والا ہوئے اون دشمن نال مقابلہ کرنا انسان واسطے سوکھا ہوتا ہے۔ تے دوجا انسان دا دشمن ہے باطنی جڑا انسان کو نظر نہیں آتا، تے جڑا دشمن انسان کو نظر نہ آوے اون دشمن نال مقابلہ کرنا بہت مشکل تے بہت اوکھا ہے۔ بات جیرا زہری دشمن ہے نظر آمن والا، یا تو وہ انسان دے مال دا دشمن ہے، یا انسان دی اولاد دا دشمن ہے، یا انسان دے مکان دا دشمن ہے، یا کاروبار دا دشمن ہے، انسان دی اولاد دا دشمن ہے، یا انسان دی عزت دا دشمن ہے، یا انسان دی جان دا دشمن ہے۔ لیکن جرا انسان دا باطنی دشمن ہے جرا نظر نہیں آتا، او شیطان تے ابلیس سب تو زیادہ قیمتی شے انسان دے ایمان دا دشمن ہے۔ ایک سب تو وڈی قیمتی شے ایمان دا دشمن تے بات دوجی پریشانی ہے کہ نظر بھی نہیں آتا۔ سورۃ الاعراف دے اندر الفاظ ایہن 8ویں پارے چ اللہ کریم نے فرمایا انہو یراکم ہوا وقبیلہ من حیث لا ترونہم۔ اے میرے سامنے سورۃ الاعراف کھلی ہوئی ہے، اے میں انگلی رکھی ہوئی حوالے دے اتے 8واں پارہ سورۃ الاعراف۔ اللہ کریم فرمیندن آیت نمبر 27، شیطان بھی تو آپ کو دیکھ دے تے اندہ قبیلہ بھی تو آپ کو دیکھ دے، تساں انہاں کو نہیں دیکھ سکتے۔ دشمن بھی ایمان دے تے نظر بھی نہیں آن دے، انہاں نال ہن مقابلہ کیویں تھی سی۔ ایو مسئلہ دوستاں کو سناونا ہے کہ شیطان جیرا نظر نہ آمن والا دشمن ہے باطنی، اون دے نال مقابلہ کرنا ہوئے تا سادے کل ہتھیار کیرا ہونا چاہیے۔ بس اے مولا نواز صاحب سبق دا خلاصہ ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم علیکم بلا الہ الا اللہ والاستغفار۔ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمائے ابلیس اعلان کریں دے کائنات وچ فَإِنَّ إِبْلِيسَ قَالَ أَهْلَكْتُ النَّاسَ بِالذُّنُوبِ أَوْ كَمَا قَالَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم۔ ابلیس